صحابہ کرام جنگ لڑن گئے نا تے جنگ تو واپس اپنے گھر دے اندر آئے حجی گھر دے اندر آئے حضور نے صحابہ نے اجازت دیتی جاؤ بھی اپنے اپنے بیوی بچیاں نو ملو اپنے اپنے مال اسباب سے جا کے دیکھو کی صورتحال ہے تے صحابہ کرام جدو جا رہے ہیں رب کائنات نے فرمایا جبریل حکم رب جلیل ذرا میرے سونے دی بارگاہ جا کے سونے نو کہہ دے سونے اپنے غلاموں نو ذرا فوراً واپس سے بلاؤ فوراً واپس سے بلاؤ یا رب کائنات پھر کہنا کہ یہ جبریل نے عرض کی تھی کہ اللہ نے فرمایا جا کے سونے نو کہہ دے اپنے غلاموں نو واپس سدو تے فلانا فلانا جڑا قبیلہ نہیں جنہاں تواڈے نال عہد کر کے توڑیا پہلو انہاں دے نال جنگ لڑ کے آؤ تے پھر صحابہ نو آکھیا جے گھر جا امتحان جبریل آ گیا حضور کے بارگاہ سونیا اللہ فرماتا ہے ذرا غلاماں نو جلدی واپس بلا تے حضور نے بھی نہیں آکھیا کہ ربا سونیا جی ہون تا لڑ کے پے اوندے تیڈا بوجھ پئی ہونے ساڈے تے انج تے نہ کر میں تیرا حبیب ہاں تے میرے غلام نے میں انہاں نال پیار کرنا میرے نال کر دے تے ربا سونے نہ پا تے نہ پا حضور نے اس طرح نہیں کیا ایک صحابی نے آکھیا جا ذرا مدینے دی گلیاں وچ ندا لا دے صدا لا دے تینوں آقا بلا رہے سبحان اللہ حضرات محترمہ توجہ کریں میرے آقا کریم دا غلام چلیا مدینے دی گلیاں مدینے دیا گلیاں میں صدا پہ لگ دی اے غلاماں جلدی آ جاؤ آقا سجدے پہ جلدی آ جاؤ آقا بلا رہے میرے آقا کریم دے غلام کچھ گھر پہنچ گئے کچھ حجر رستے اندر جا رہے کسے گھر اندر جا کے سلام کسے جا کے اپنا سر دھونا شروع کیتا جدو نبی دا پیغام ملیا جتھے قدم نے ایک قدم نے نبی دے غلامان اگا نہیں پٹیا اس جگہ تو واپس پلٹ گئے نبی دی بارگاہ جا کے عرض کر دے سونیا کر حکم کی تیرے حکم دے سلام والے کملی والے دسو کی گل اللہ دے نبی فرمایا فلانے قبیلے والے لڑن دا حکم رب کیا دیندا ہے دسو صحابہ تہاڈا یقین کی نہیں تساں کی چاہندے صحابہ نے عرض کیتی کریمہ تیرا حکم آوے تیرا حکم آوے کملی والیا سر مٹھے دے حکم کرو کتھے جانے میرے نبی فرمایا فلانے قبیلے والے والے جنگ لڑنی اللہ دے نبی اپنے غلاماں نو نال لے کے چلے او کیسا لشکر ہوے گا جندا سپا سالار کملی والا جندے وچ صحابہ دے اندر ابو بکر صدیق فاروق اعظم عثمان ذوالنورین علی المرتضی شیر خدا طلحہ زبیر ابو عبیدہ بن جراح حضرت سعید حضرت سعد بن وقاص حضرت عبد الرحمن بن عوف عاشق کا سردار نال بلال حضرت محترم نبی دے غلاماں دے قدم لڑکھڑانی رہی اللہ دے نبی دے غلام اس انداز نال چل دے پے جنہیں جنگ لڑ کے نہیں آئے اس طرح تازہ جا رہے نہیں ایڈی سپیڈ نال چل دے پے رب نے فرمایا
ایڈی جلدی نہ کرو ایڈی جلدی نہ کرو میں تے تہاڈا جذبہ ویکھنا سی میں تے تہاڈا پیار ویکھنا سی تسی میرے نبی دے آنکھے کیویں لگ رہے کملی والے اپنے غلاماں نوں کہ ہولی ہولی چلو ہولی ہولی چلو ہن تساں نہیں لڑنا ہن میرے فرشتے لڑن گے نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ ਮੈਨੂੰ ਬੰਦਿਆਂ ਦੇ ਨਿਕਾਰੇ ਸਾਰੇ ਸੇ ਗੱਲ ਨਾ ਕਰਿਆ ਕਰੋ ਤੇ ਫਿਰ ਮੇਰੀ ਗੱਲ ਕਰਨੀ ਬਣ ਜਾਂਦੀ ਹੈ ਜਦੋਂ ਮੈਂ ਤਕਰੀਰ ਕਰਾਂ ਤੇ ਮੇਜ਼ਬਾਨ ਆਪ ਹੀ ਉੱਠ ਕੇ ਮੈਂ ਦੂਜਿਆਂ ਦਾ ਗਿਲਾ ਕੀਤਾ ਤੇਰੇ ਕੋ ਪਹਿਲੇ ਪਰੌਣੇ ਨਹੀਂ ਸੰਭਾਲੇ ਗਏ ਤੇਰੇ ਪਰੌਣੇ ਆਏ ਨੇ ਤੇ ਪਰੌਣਿਆਂ ਕੋ ਭੱਜਾ محفل وچ بیٹھ ٹائم دے تے پیسے واسطے ٹائم دے پیسے آ بھاویں ہاتھ ہی رکھ لے پیسیاں دی گل نہیں پھر بعد وچ بندے کہندے جے قاری صاحب پہلو ہی بول پیندے نے تے میں پھر بولنا کیوں نہ بات سمجھ آئی میزبانی میں بیٹھا میں کسی اور دا گلا کر سکنا جی بولو اس گل تے میں بولن دا کہ سبحان اللہ میرے نال آکھیا جی مینوں دینا اپنا کرنا جے میرا نہیں جے کرنا تے جے محبت نال بہو گے تے حضور دا ذکر سنن دا رب تانوں اجر دے گا بغض میرے نال ہو سکدا ہے نفرت میرے نال ہو سکدی ہے عداوت میرے نال ہو سکدی پر میری زبان وچ میرے پیو دی تعریف نہیں میرے دادے دی تعریف نہیں میرے قبیلے دی تعریف نہیں میرے رشتہ داراں دی تعریف نہیں میرے دوست احباب دی تعریف نہیں تعریف ہے تے مصطفی دی تعریف مصطفیٰ دی تعریف ہے تے کوئی بندہ مت سمجھے کہ مولوی عمران حق دی گل تو پیچھے ہٹے گا خدا دی قسم گل ہمیشہ حق دی ہوے گی پاویں تلواراں سر تے لڑتے گل ہمیشہ حق دی ہوے گی کسے نو کوڑی لگے کسے نو چنگی نہ لگے حق آندے کینوں نے حق آندے انہوں نے جڑا منافقاں نو کوڑا لگے تے عاشقاں دے سینے چوڑے کر دے کسے چیز دا نام حق ہے زندگی ہمیشہ یاد رکھے جو میرے کریم کا فرمان ہے حضور دی حدیث مبارک ہے نا وکھاواں تے مجرماں حضور علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارک ہے میرے کریم نے فرمایا جس واعظ کو جس مقرر کو جس عالم کو حق دی بات آ گئی اس نے اس حق دی بات کو چھپا کے رکھیا میرے کریم دی حدیث ہے حضور دی آخر رب دی لعنت فرشتیاں دی لعنت نبیوں دی رسولاں دی لعنت ساری کائنات دی انسان حق نو چھپاوے مسند چھٹ جائے امامت جاندی ہے ٹوٹ جائے جے رزق رب نہ بند کرے تو کائنات دی کوئی شخصیت رزق نو بند نہیں کر سکتی بات سمجھ آئی رزق دین والی ذات خدا دی مالک خدا ہے 9 منٹ باقی ایک کو گل ہوے گی کہ اس سے گل نو توجہ نال سنیا جے میرے کریم جڑے گل کردا پے حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا رب نے کیا کہ سونیا میں تے انہاں دی محبت ہوئی کر لگا میں انہاں نو زما رہیا سی کہ تیرے غلام تھکی آئے نے کوئی شکایت تے نہیں کر ابو بکر شکایت والا سی محبت والا سی عمر شکایت والا محبت والا عثمان شکایت والا عثمان بھی محبت والا علی شکایت والا علی بھی پیار سونے کچھ حکم کرو سی نہ جائیے جنہاں نے حضرت یوسف علیہ السلام نے دیکھ کے مصر دی عورتاں ہاتھ کٹن حضرت یوسف علیہ السلام دے حسن دے اندر کمال ہے نا کہ ہاتھ کٹ لینا عورتاں نے تو انہوں خبر نہیں کہ ہاتھ کٹے گئے خبر نہیں ہاتھ کٹے گئے آج مریض دا آپریشن کرنا ہوئے تو بیہوش کرنا پہندا جنازہ والے سن تکلیف نہ ہوئے حضرت یوسف علیہ السلام دے حسن نو ویندیاں رہیاں عورتاں اپنا آپ بھول گئیاں اپنا آپ بھول گئیاں ہاتھ کٹ دی تے تکلیف ذرا نہیں ہوئی تے جدوں حضرت یوسف علیہ السلام دے کولوں گلے والا معاملہ سی گلا ختم ہو گیا نا تے 3 مہینے باقی قحط دے رہ گئے سن 3 مہینے تے ایک جگہ تو لوگ آئے گلا لین واسطے حضرت یوسف علیہ السلام نے فرمایا دیو بھی گلا انہاں نوں تے جندی ڈیوٹی سی نا گلا تقسیم کرن دی انہیں آکھیا حضور گلا مک گیا ہے ہن تے مال ختم ہو گیا ہے حضرت یوسف علیہ السلام کمرے دے اندر گئے چلے اللہ دی بارگاہ وچ التجا کیتی ہے پروردگار
کہ تیرے نبی دے در تے آئے نے اگر اتھو خالی ٹور گئے تے نبی دی ذات تے بینا بان جائے گا کہ نبی سانو نوازیا کوئی نبی دے در تے آئے تے نبی نے سانو نوازیا کوئی نہیں ربا سونے انہیں گلہ لین آئے نے دی پوکھتے بیٹھنی جائی دی نا تے رب دی طرف پیغام کیا یوسف وضو کرو اپنے چہرے تے نقاب کر لو انہاں سارے لوگاں نو جنہاں نو بھوک پیاس لگی نا جنہاں نو مال چاہیے انہاں نو ایک میدان اندر لے جاؤ میدان اندر انہاں سارے نو کھڑا کر دیو انہاں دے سامنے جدو لگو تے اپنے رخ تو پردہ ہٹا دیا جائے اپنے رخ تو پردہ ہٹا دیا جائے حضرت یوسف علیہ السلام نے اس طرح کیتا لوگ میدان چاہ گئے وضو کیتا چہرے تے نقاب کیتا پردہ کر کے جدو سامنے انہاں دے آئے نا حضرت یوسف علیہ السلام نے اپنے رخ تو پردہ ہٹایا ایسی آپ نے چہرے دے اندر رب نے تاثیر رکھی کہ جتنے لوگ اس وقت میدان اندر موجود سن انہاں لوگاں نو 3 مہینیاں تک نہ بھوک لگی تے نہ ہی پیاس لگی 3 مہینے رجے رہے حضرت یوسف علیہ السلام دے حسن نال تے جنہ یوسف دا حسن ویکھیا تے 3 مہینے رجے تے جنہ مصطفیٰ دا حسن ویکھیا 2 جہان دا چراج گئے 2 جہان دا آؤ حضور علیہ السلام دے غلام دی محبت